ਤੇ ਹੁਸਨੇ ਸਲੂਕ ਦਾ ਮਾਣਾ ਹੁੰਦਾ ਹੈ ਜੇ ਮਾਣਾ ਪਸੰਦ ਆਏ ਨਾ ਫਿਰ ਭਾਵੇਂ ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕਿਹਾ ਜੇ ਪਹਿਲੇ ਮਾਣਾ ਸੁਣਿਓ। ਹੁਸਨੇ ਸਲੂਕ ਦਾ ਮਾਣਾ ਹੁੰਦਾ ਹੈ ਕਿ ਬੰਦਾ ਜਿਹਦੇ ਨਾਲ ਵੀ ਜ਼ਿੰਦਗੀ 'ਚ ਚੱਲੇ ਸੋਹਣਾ ਚੱਲੇ। ਕੋਈ ਤੁਹਾਨੂੰ ਕਾਲ ਕਰੇ ਨਾ ਐਡੀ ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਉਹਦੀ ਬਾਤ ਸੁਣੋ। ਕੋਈ ਤੁਹਾਨੂੰ ਮੈਸੇਜ ਕਰੇ ਅੱਛੇ ਤਰੀਕੇ ਨਾਲ ਉਹਨੂੰ ਜਵਾਬ ਦਿਓ। ਕੋਈ ਤੁਹਾਡਾ ਮਹਿਮਾਨ ਬਣੇ, ਕੋਈ ਗੱਡੀ 'ਚ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਸਫ਼ਰ ਕਰੇ, ਉਹ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਜੇ ਕਮ ਅਜ਼ ਕਮ ਤੁਹਾਡੇ ਗੀਤ ਨਾ ਗਾਉਂਦਾ ਰਹੇ ਤੇ ਕਮ ਅਜ਼ ਕਮ ਤੁਹਾਡੇ ਲਈ ਤੇ ਤੁਹਾਡੀ ਨਸਲ ਲਈ ਦੁਆ ਜ਼ਰੂਰ ਕਰਦਾ ਰਹੇ। ਯਾਨੀ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਅੱਜ ਦੱਸਣਾ ਚਾਹੁੰਦਾ ਕਿ ਜਿਹੜਾ ਨਾ ਹੁਸਨੇ ਸਲੂਕ ਲੋਕਾਂ ਦੇ ਨਾਲ ਇੰਨੇ ਇਖਲਾਸ ਨਾਲ ਪੇਸ਼ ਆਓ کہ اپنی شخصیت اور سیرت دا مٹھا وہ چاڑ دی۔ تو حسن سلوک کرنا، کسی دے نال سونا چلنا، اخلاص نال چلنا، اندر منافقت نہ رکھنی، ایویں چکر بازی نہ کرنی، چارن دی کوشش نہ کرنی، کسی نو حقارت دی نظر نہ دیکھنا۔ تو حسن سلوک کرنا یعنی لوگاں نال اچھے طریقے دے نال پیش آنا، یہ امر ربی ہے، یعنی سانو ساڈے رب دا حکم آ۔ حسن سلوک نال جویں نماز پڑھنا ساڈے رب دا حکم ہے۔ میرا دل کردا ہے کہ اور نہ دعا کراں اللہ تانوں مدینے لے جائے۔ آمین۔ دھیان نہ مینوں کیوں تھی سجی مجھے ٹر جانا ہے، اللہ تانوں مکے لے جائے۔ تو حضرت عزیز وقار توجہ فرمانا، نماز پڑھنا ساڈے لئی کہدا حکم ہے، زکات دینا کہدا حکم ہے۔ اسی طرح اللہ دے بندیاں دے نال حسن سلوک نال پیش آنا یہ بھی اللہ تعالی دا۔ تے جویں شوق نال اسی نماز پڑھنے آ، سچ بولیا جو مسیتے بیٹھے اللہ دے بندیاں نال اسی طرح اللہ دا حکم سمجھ کے اسی حسن سلوک نال پیش آوندے من جاؤ چنگے رہو۔ جڑا من جائے نا اللہ فرماندے نے میں پھر انہوں معاف کر دینا، تے جڑا کرے بھی تے آکڑے بھی تے میں جھوٹی عزت بنایا جاندا میں تیرے نال نبڑ لاں گا نا۔ من جاؤ کہ جن شوق نال اسی نمازاں پڑھنے آ، جے اسے شوق نال اسی حسن سلوک بھی کریے نا اللہ دا حکم سمجھ کے، اللہ فرماندے نے میں جنت دی خوشبو دی پہلی قسط بندیا تینوں دنیا تے عطا کر دیاں۔ تو حسن سلوک امر ربی ہے۔ حسن سلوک جڑا ہے نا ایک چراغ ہے، یہ جنی روشنی وداندے جاؤ گے تہاڈی زندگی دے نیرے اُنے ہی مکدے جان گے۔ حسن سلوک ایک چراغ ہے، ایک دیوا ہے، یہ دیوا بجھن دینا ادھے بول دیو خیر انشاءاللہ حسن سلوک دا دیوا بجھن دینا، یہ چراغ بجھن دینا۔ اے حسن سلوک بندے دے اندر پہاڑاں نالوں سمندراں نالوں زیادہ ایک پاور تے طاقت ہے۔ تسی کی سمجھ لو کہ مومن بندے دے حسن سلوک نو یہ بہت بڑی روشنی ہے، یہ بہت بڑی پاور ہے، یہ بہت بڑی طاقت ہے۔ لو جی ماشاءاللہ میرے پیارے سامعین بیٹھے ہو، میں ماشاءاللہ تبارک اللہ قرآن پاک نو نا مختلف انداز نہ پڑھدا رہنا، تفاسیر دی مختلف جہاد دے نال پڑھدا رہنا۔ میں قرآن پاک اندر جس رسول دا بھی پڑھیا ہے نا، جس نبی دا بھی پڑھیا ہے نا، گل بڑی قیمتی جے، جس ولی دا بھی پڑھیا ہے نا کہ اللہ نے انہاں نو بڑا اچا رتبہ دیتا ہے، اللہ نے بھاگ لا دیتے نے۔ زبان حال نہ میں پھر قرآن نو پوچھیا، رب نو پوچھیا اللہ دی وجہ کی سی؟ یتیم تنے تنہا اینے بھاگ لا دیتے نے، اللہ وجہ کی سی؟ رب نے قرآن چ پتہ کی دسیا، اللہ فرماندے نے کذالک نجزی المحسنین، جنہاں نبیاں رسولاں نیکاں پاکاں نو میں رتبے دتے نے نا، اے میری مخلوق دے نال بڑا اچھا سلوک کردے سن۔ تے پھر اسی اچھا سلوک کرن والیاں نو رتبے بھی اچے دینے ہاں تے شاناں بھی اچیاں عطا کرنے ہاں۔ یار حضرت یوسف علیہ السلام ہی ویکھ لو، اللہ فرماندے نے جدوں جوانی دی عمر چ آیا نا میرا یوسف آتیناہ حکما و علما، اسی علم دے خزانے بھی یوسف نو دے دیتے، اسی حکمت دے خزانے بھی یوسف نو دے دیتے۔ یا اللہ وجہ کی؟ فرمایا کذالک نجزی المحسنین، میرا یوسف کن کھولیو، میرا یوسف میرے بندیاں کو بدلے نہیں سی لیندا، میرا یوسف میرے بندیاں نہ یک طرفہ حسن سلوک کردا سی۔ فاقہ صاحب اتنا زیادہ حسن سلوک کی ہے کہ وی آئی پی مہمان خانے چ بھراواں نو ٹھہرایا ہے تے گلاں کردیاں کردیاں حضرت یوسف نے پوچھیا اوئے بنیامین تے اودا ایک بھرا بھی ہوندا سی تے سامنے منہ تے بیٹھ کے کہندے ہاں اے بنیامین بھی چور ہے تے ایدا بھرا بھی چور سی۔ واہ یوسف میں تیرے حوصلے تے قربان جاواں، اللہ دی قسم پہاڑاں دی چھاتی اتنی چوڑی نہیں جنہ میرے یوسف دا سینہ چوڑا ہے۔ کہندے نے اے بھی چور ہے تے ایدا بھرا بھی چور سی، لیکن حضرت نے سی نہیں کیتی۔ لوگو میں تانوں اینی گل ہی دسن آیا، تسی پاسے دا سونا جے کیوں کہ تسی توحید پرست ہو، تسی پاسے دا سونا ہو کیوں کہ تسی نبی دی سنت نو سینے لایا ہے، تسی الحمدللہ نمازی جے۔ بس میرے پیارے بھائیو پی جانا سکھو، زبان نو سی جانا سکھو۔ انہاں کہا اے بھی چور تے دا بھرا بھی چور سی۔ خیر حضرت نے وی آئی پی مہمان خانے چوں باہر بھی نہیں کڈیا، ادھر ویکھیو متھے وٹ بھی نہیں پایا، تے جنہاں نے خوج سٹیا سی نا اتنا حسن سلوک کرنے والا سی نبی یوسف، خوج سٹن والے بھراواں نوں بھی اللہ دی رضا دی خاطر معاف کر دیتا۔
ਇਹ ਵੀ ਨਹੀਂ ਆਖਿਆ ਬੜੀ ਵੱਡੀ ਖੱਚ ਮਾਰੀ ਜੇ ਤੁਹਾਨੂੰ ਹਯਾ ਨਹੀਂ ਆਇਆ ਤੁਸੀਂ ਮੈਨੂੰ ਖੂਹ ਛੁੜੇ, ਇਹੋ ਜੀ ਗੱਲ ਵੀ ਨਹੀਂ ਕਹੀ। ਪਤਾ ਕੀ ਕਿਹਾ? ਹਾਏ ਹਾਏ, ਆਖਿਆ ਨਜ਼ਗ ਸ਼ੈਤਾਨ ਬੈਨੀ व बैन इखवती। ਉਹ ਭਰਾਵੋ ਤੁਹਾਡਾ ਵੀ ਕਸੂਰ ਕੋਈ ਨਹੀਂ, ਐਵੇਂ ਸ਼ੈਤਾਨ ਦਾ ਦਾ ਲੱਗ ਗਿਆ ਸੀ। ਓਏ ਭੈਣ ਨਾਲ ਗੱਲ ਮੁਕਾ ਦੇਈਦੀ ਏ, ਭਰਾਵਾਂ ਨਾਲ ਗੱਲ ਮੁਕਾ ਦੇਈਦੀ ਏ, ਹੌਲੀ ਹੌਲੀ ਸਾਰੇ ਬੋਲੀਓ ਜਮਾਤੀਆਂ ਨਾਲ ਗੱਲ ਮੁਕਾ ਦੇਈਦੀ ਏ। ਕਿਸੇ ਨੂੰ ਨੀਵਿਆਂ ਉੱਚੀਆਂ ਝੂਠਿਆਂ ਸੱਚਾ ਕਰਨ ਦੇ ਚੱਕਰਾਂ ਚੋਂ ਵੀ ਬਾਹਰ ਨਿਕਲੋ। और जिन्होंने रब ना लाइया ने, मेरा जुमला सोने दे पानी ना लिखिया जे, जिन्होंने रब ना लाइया ने ना वो अल्लाह के बंदियां नूं झूठे भी कर दे। खैर इस तरह जेड़ा भी नबी मैं पढ़िया, रसूल वली पढ़िया ना, हजरत असरी साहब अल्लाह फरमाते ने फिर एक कैदे कुलिए सिर्फ इन्हां नहीं लई, ये लियास पार्क वाले वास्ते भी यही है। और क्यामत तक मेरे ज़ाबते ने जेड़ा यक तरफा हुस्ने सलूक दी ट्रैफिक चला देगा, अल्लाह फरमाते ने असीं जन्नत दे 8 दरवाजे ही खोल दियांगे। तो मेरे प्यारे भाईओ, असीं रसूल पाक अलैहिस्सलाम दी उम्मत हां। गल सुनो मेरे अल वेखो, ए जिहड़ी है ना बदसलूकी, यार ये बड़ा वड्डा नेरा है। पुराने कब्रिस्तान दियां खोखलियां कबरां चों ना नेरा नहीं जिन्ना बदसलूकी करने वाले बंदे दी जिंदगी च नेरा है। बदसलूकी खत्म कर दिओ यार, इहदा मतलब है किसी ने गाल कड्ढी है ते मैं भी गाल कड्ढनी है, किसी ने गिबत कीती है ते मैं भी गिबत करनी है, कोई मेरे बारे ढिड च कोड़ चुकी फिरदा है ते मैं भी फिर हुण छुरे कुहाड़े लैके ओहदे मगर पै जाना है। फिर मेरे ते ओहदे च फर्क की रह गया? टिट फार टैट अदले का बदला, ऐ कोई अखलाक नहीं जे। जी नू जी कोई अखलाक नहीं जे। नबी अलैहिस्सलाम ने फरमाया हुस्ने सलूक है वे व अहसन मन असा इलैक, जेड़ा तेरे नाल बुरा सलूक भी करदा है अमरे रब्बी समझ के ओहदे नाल हुस्ने सलूक कर, अल्लाह अखलाक दा ताज भी तेरे सिर ते रख देगा। तो मेरे प्यारे भाईओ, लो जी इन्नी दी गल तुहानू माशाअल्लाह समझ आ गई है 5-7 मिनटां दे अंदर कि हुस्ने सलूक चिराग है, रोशनी है, दीवा है, ते इंशाअल्लाह असीं ये दीवा बुझण देना। ये बहुत बड़ी पावर है, ये बहुत बड़ी ताकत है और इहदे अंदर बहुत ज्यादा अल्लाह ने खैर रखी है। और अंबिया और रसूल वली जिन्ने भी गुजरे ने इबादत दे नाल नाल अल्लाह ने उन्हां दा हुस्ने सलूक वेख के उन्हां नूं दोवां जहानां दी सलामी ते सादत अता फरमा दित्ती है। हुस्ने सलूक वेखो साडे नबी अलैहिस्सलाम ने कितना प्यारा कीता है। ध्यान करिया जे, सहीहुल बुखारी च मैं एक वाकया पढ़िया है। रसूल पाक अलैहिस्सलाम दे ना सहाबा एक जंग ते सन। अल्लाह अकबर। और वीडियो जिन्हां दी तनखावां थोड़ियां ने, मेरे अल वेखियो बच्चियो, एक जंग ते सन ते एक जगह ते पड़ाव डालिया। वाह मैं नबी दे यारां दी वफात ते कुर्बान जावां। वीडियो नबी दे सहाबा नबी पाक दे नाल वेखो दीन गालिब करने वास्ते निकले ने ते हालत पता की है चाचा जी? वुजू करने वास्ते भी पानी नहीं ते घुट पीने वास्ते भी पानी नहीं ते सीने ठंड पानी है सारे बोल के उन्हां सारी जिंदगी अल्लाह दा गिला शिकवा कीता। फिर बोलो को नबी पाक ते नाराजगी दा इजहार कीता। चंगा कलमा पढ़िया, पीन नूं घुट पानी भी नहीं लभदा, इत्थे मैनूं चज दा खाना ना मिले, मन पसंद मेरी फरागत ना होवे, मैं 38 गल्लां करना गड्डी च बैठ के, वुजू तक लई पानी नहीं। सहाबा इकट्ठे हो कहण लगे अल्लाह दे नबी अलैहिस्सलाम कम से कम कोई इहतमाम थोड़ा जिहा कर दिओ, नमाज दा टाइम होया, वुजू करना को पानी पीना। आपने सैयदना अली रज़ी अल्लाह तआला अन्हु दे एक सहाबी नूं घल्लिया। चलो मैं वाकया मुख्तसर कर लेना तुहाडी तवज्जो दी वजह तो। हजरत गया एक काफिरा औरत सी, उन्हें ना 2 मशकीजे अपने ऊंट दे अगे रखे सन। हजरत ले आए, ओदे मशकीजे उतारे, मुंह खोले ते सहाबा ने पानी वगैरह इस्तेमाल किया। सुभान अल्लाह। जिस नबी दी तुसी उम्मत हो ना, हुण मैं जिक्र अगला कर लगा, सुभान अल्लाह दा ज़ौक पूरा करियो। पहले गल सुनियो बुखारी चों। सहाबा कहंदे ने साडे ऊंठां भी पानी पी लिया, असीं भी पानी पी लिया ते असीं पानी दे मशकीजे भी भर लै, वुजू भी कर लै ते रज के पानी भी पी लिया ते दोवां मशकीजियां च पानी घटन दी बजाए इन्हां अखां नाल असीं वेखिया होर पानी वध गया। भाई जान सानू एडा बरकत वाला अल्लाह पाक ने रसूल अता फरमाया है, असीं बरकत वाले पैगंबर दे उम्मती हां। खैर औरत बड़ी सहमी सी। आपने कहा दरवेशो गल सुनो, वो खुशक राशन किसी को माड़ा मोटा पिया है ना, किसी को खजूर अजवा है, कोई नहीं आप ना खाओ, ले आओ इस औरत नूं दे दिओ। उसने सलूक वेखियो, और नबी अलैहिस्सलाम ने ऐलान किया जेड़ा कोई माड़ा जा किसी को सत्तू को जौ भाजी कोई खजूर पई सी, वाह वाह 2 पंडा भर के ना नबी पाक ने मशकीजे दे नाल ओदे ऊंट ते रख दित्तियां। अपने कबीले च टुर गई ते पिंड वाला आखिया नहीं अगे तो बहुत छेती आ जानी सी ते अज बड़ी लेट आई है। खैर है, उन्हें अल्लाह दी कसम चुक के आखिया ओ पिंड वालिओ, अज मैं एक ऐसे इंसान दे कोलों आई हां, आसमान तो लैके जमीन तक अल्लाह दी खुदाई अंदर इहो जिहा इंसान है ही कोई नहीं। और नाल उस काफिरा औरत ने आखिया, नाल उस काफिरा औरत ने आखिया वल्लाह मैं अल्लाह पाक दी कसम उठा के कहनी हां
کہ مینوں اللہ پاک دی قسم ہے یہ کوئی عام انسان نہیں ہے تے اللہ پاک دے رسول نے. پھر صحابہ کرام میں صحیح البخاری دے اندر پڑھیا ہے کہ گاہے گاہے نا اس علاقے دے اندر جہاد واسطے جاندے تے جس قبیلے دی عورت دے کولوں چند قطرے پانی دے لے سن نا اس قبیلے تے حملہ نہیں سن کرتے. میں تانوں دسیا کہ حسن سلوک جڑا نا چراغ بھی جے تے بڑی وڈی طاقت بھی جے. کسے تقریر دی لوڑ نہیں پئی, کسے جلسے دی لوڑ نہیں پئی, صرف حسن سلوک کیتا ہے. سبحان اللہ. میں صحیح البخاری چ پڑھیا پورا قبیلہ کلمہ پڑھ کے تے مسلمان ہو گیا. ساڈے نبی پاک علیہ السلام دا کافراں دے نال آ حسن سلوک ہے تے مسلمان دا مسلم خواتین دے نال کی سلوک ہے. ایک نا پٹھان سڑک کنارے ایک عورت سی, گھر دا کھلا ڈلا سی. اگر ادھر جدوں پشاور مردان جائیدا ہے نا تے پٹھاناں دے بارے میں تانوں اج سچی گل دسنا, یہ ماشاءاللہ بڑی غیرت والے بھی نے اور بڑے مہمان نواز بھی. خیر وہ اپنے گھر لے گیا, کمرے چ اس بی بی نو ٹھہرایا تے ایک دن وہ پوچھن لگا کہ ماں جی تسی سڑکاں تے کیوں تکے کھاندے ہو, وجہ کی تہاڈی کو آل اولاد نہیں ہے گی؟ نبی علیہ الصلوۃ والسلام نے کافر عورت نال کی سلوک کیتا ہے تے مسلمان بچیاں نے ماں نال کی سلوک کیتا ہے. وہ کہن لگی میرے خامد فوت ہو گئے, گھر بھی سی, میں محنت بھی کیتی, بچیاں نو کما کے دیتا, خیر انہوں نے گھر بھی ویچ دیتا, میری محنت بھی لے لئی تے ایک میرا بچہ ویزا لے کے کینیڈا ٹر گیا تے دوسرا میرا بچہ گھر ویچ کے سارا کچھ سعودیہ ٹر گیا تے میں سڑکاں تے تکے کھا رہی ہوں. ساڈے بڑے پیارے شیخ صاحب نے عبدالعزیز نورستانی حفظہ اللہ تعالی, انہوں نے واقعہ سنایا کہ ایک عورت گھر چ کام کردی سی وڈیری تے کدی کدی نا انہیں رو پینا تے انہوں پوچھیا ماں جی کی وجہ, کیوں تسی روندیاں جی؟ بیٹا توجہ کریں, جے حسن سلوک نہیں نا تیری زندگی اندر, بیٹا سمجھ تیری زندگی دا دیوا بجھ گیا ہے نا میرا پتر. بے کس بے بس ماں باپ نو پریشان نہیں کرنا بیٹا, کسے دا مذاق نہیں اڑانا بیٹا, کسے نال منافقت نہیں کرنی, حسن سلوک نہ پیش آنا ہے, دل دی سچائی نہ پیش آنا ہے. تو کیوں رونی ہے, وجہ کی ہے؟ انہوں نے کہا کہ میرے خامد فوت ہو گئے سن تے میں اپنے پتر نو دیہڑیاں کر کے تے گھراں وچ صفائیاں کر کے ڈاکٹر بنایا. انہوں نے ایک ڈاکٹر عورت نال شادی کر لئی تے نواں سامان گھر چ آ گیا. میں ایک دیہاتن عورت سا. خیر چلدیاں چلاندیاں اختلاف اتوں تک پہنچ گیا کہ جیڑی ڈاکٹر میری نو آئی نا, انہیں میرے بیٹے نو کہتا کہ گل ایک ہی ہے, یا گھر چ اپنی ماں نو رکھ لے یا مینوں رکھ لے. انہاں پھر فیصلہ کر کے مینوں پرانی سمجھ کے مینوں بھی گھروں کڈ دتا تے میرا سامان بھی گھروں. ہن میں لوکاں دے گھراں وچ کم کاج کر کے تے گزارا کرنی ہے. ویکھو ساڈے نبی علیہ الصلوۃ والسلام نے کافر عورت دے نال کی سلوک کیتا ہے تے اج دے مسلمان نے اپنی وڈیری ماں نال کی سلوک کیتا ہے, وڈیرے باپ نال کی سلوک کیتا ہے, سکے بھراواں نال کی سلوک کیتا ہے. تو میرے پیارے بھائیو مختصراً میں تمہید اندر تانوں گل سمجھا چکیا. اے میری زندگی دی بیٹا دریافت سمجھ لو, میری 25 سالہ زندگی دے مطالعے دا خلاصہ سمجھ لو. اللہ تعالیٰ فرماندے نے عقیدہ توحید و سنت تو بعد میری مخلوق دے نال حسن سلوک نال پیش آنا تیرا کام ہے. روحانیت, طمانینت تے علم و عرفان تے قبولیت دے سارے خزانے عطا کر دینا میں رب العالمین دا کام ہے. بیٹا اگر نمازاں پڑھ کے عقیدہ توحید و سنت تو بعد بھی کتے کو بے چینی ہے نا تیرے من دے اندر, ویکھ کتے کسے نہ بد سلوکی تے نہیں کردا. اور بیٹا اگر بد اخلاق بندہ بد سلوکی دی انتہا تے چلا جائے, اوے تو حسن سلوک دی انتہا تے چلا جا. مجبور کر دے اپنے کردار دے نال کہ وہ ٹھیک ہو جائے, یا کم از کم توبہ تائب ہو جائے. حسن سلوک اندر بڑی طاقت ہے, بڑی قوت ہے. چلو میں قرآن دی آیت پڑھ کے نا تے شعر پڑھ کے تانوں نا حسن سلوک دی ایک طاقت تے قوت دسنا. جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تے قرآن پاک آیا ہے کہ حضرت موسیٰ علیہ السلام جدو مدین دے کھوہ تے گئے نا, اے اجے بھی نا تبوک والے پاسے, میں اس مدین دے کنویں تے گیا, تبوک دے قریب ہے قریۃ شعیب علیہ السلام, اجے بھی انہاں دی بستی بھی موجود ہے, انہاں دے گھراں دے نشانات بھی موجود نے, اور مدین دا کنواں بھی موجود ہے. خیر حضرت موسیٰ علیہ السلام جدو اوتھے پہنچے تے بڑی رونق سی. حضرت موسیٰ علیہ السلام نے ویکھیا کہ دو بچیاں بھی کھڑیاں نے تزودان, وہ اپنے جانوراں نوں پیچھے ہٹا رہی نے. تے حضرت نے ہمت کر کے انہاں کولوں سوال کیتا. یہ واقعہ تسی کئی دفعہ سنیا ہے, پر بیٹا جڑی معرفت دے انداز نال میں دسنا چاہنا نا, اے تیری پوری زندگی دا سبق میں تیرے سامنے رکھنا چاہنا, ذرا توجہ کرنا. حضرت موسیٰ علیہ السلام نے دوواں نوں پوچھیا, سوال کیتا. اللہ پاک نے نا سوال نوں بھی قرآن بنایا. ہن ذرا رب دا قرآن سنیا جے. حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا قال ما خطبكما قالتا لا نسقي حتى يصدر الرعاء وأبونا شيخ كبير.
حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے نہیں بچیو تسی اپنے اونٹاں نو پانی کیوں نہیں جے پلاندیاں تے دوویں بچیاں زبان حال دے نال کی کہندیاں نے اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا ہے بچیاں جواب اندر کہن لگیاں نبی موسیٰ بابا ساڈا بڈڑا ہویا تے جسے وچ کمزوری اسی دوویں بکریاں چاریے تے ویر نہیں ساڈا کوئی تے اے کل اللہ کے دشمن ساڈا تے پانی پینے نہیں دیندا اس گل پاروں کے بابا ساڈا ایکو رب دسیندا تے رب دا قرآن کہہ رہا فسقا لہما ثم تولا الی الظل فقال رب انی لما انزلت الی من خیر فقیر حضرت موسیٰ علیہ السلام نے توجہ فرمانا پانی پلا دیتا جڑی گل ہن میں دسنی ہے پانی پلان تو بعد بچیاں وال مڑ کے نہیں ویکھیا للچائی نظر نال نہیں ویکھیا او بیٹا کسے بے سہارا نہ حسن سلوک کرنا ہے لالچ نہ نہیں کرنا مطلب نہ نہیں کرنا پانی پلا دیتا بچیاں ٹر گئیاں تے قرآن کہندا ہے ثم تولا الی الظل تے حضرت موسیٰ ایک سائے تلے جا کے بہ گئے تے اپنے رب نال کالا ملا کے آندے نے فقال رب انی لما انزلت الی من خیر فقیر اے میرے اللہ جڑی خیر تو میرے نصیب اندر کیتی ہے جڑی بھلائی تو میرے نصیب اندر کیتی ہے میرے اللہ میں اس بھلائی دا محتاج ہو گیا بیوہ دے کم کر دیا کر غریباں دے کم کر دیا کر ماں باپ دے آنکھیں لگ جیا کر بغیر لالچ تے مفاد تو حسن سلوک کریا کر تے کمرے اندر مصلا بچا کے کیا کر رب انی لما انزلت الی من خیر فقیر سلیم ارمان صاحب مدین دے کھو تو حضرت موسیٰ نے فیصلہ آباد پیغام کلیا ہے کسے نہ نیکی کریے تے للچائی نظر او دے ول نہیں ویکھی دا پھر سارا دھیان اپنے رب ول کریدا ہے پھر اللہ پاک نے روٹی بھی دیتی بوٹی بھی دیتی روٹی پکان والی بھی دیتی تے اللہ پاک نے نبوت بھی عطا فرمائی آؤ لوگو جڑی میں گل دسنی چاہنا حسن سلوک کرن والے بن جاؤ تے تنہائی دے نال تنہائی اندر اپنے اللہ دے کولوں خیر منگن والے بن جاؤ ایک ہور بخاری چو واقعہ پڑھ کے بعد دا اختصار کرنا جگاں دے پیر رب دے حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا توجہ فرمانا بندہ بیمار بھی ہو جاندہ ہے بندے تے پریشانی بھی آ جاندی ہے وعدہ گھاٹا بھی بولیا جی نا وعدہ گھاٹا بھی تے جے بندے نے کسی نہ حسن سلوک کیتا ہوئے تے اللہ فرما دے نے میں آسانی دے سارے دروازے ہی کھول دینا ہوا کنا معروف واقعہ سن دے رہندے ہو ایمان تازہ کر دیاں تین بندے غار اندر داخل ہوئے ایک تودا گریا غار دا جڑا داخل ہونے والا رستہ سی بند ہو گیا تینے بندے غار دے اندر بند نے تے باہر نکلن دا کوئی رستہ نہیں ایک بندہ کہندا میرے اللہ میں اپنے ماں باپ نال حسن سلوک کیتا ہے اور دعائی تو اپنی ماں نو رلان والے دعائی تو اپنے باپ نو پریشان کرن والے اپنے بیمار باپ نو اپنے لیے بوجھ سمجھن والے اے دا نا حسن سلوک کہندا میرے اللہ میں بکریاں چرواندہ دور چلا گیا واپس آیا تے امی بھی سو گئی ابو بھی سو گئے تے میں انج دودھ دا پیالہ لے کے ساری رات اپنے ماں باپ دے سرانے کھڑیا رہا اے میرے اللہ میرے بچے بلک دے رہے میری بیوی مینوں بار بار کہندی رہی لیکن میں آکھیا پہلا حق میری ماں دا پہلا حق میرے باپ دا تے جدوں جا کے فجری کتے آباد ہوئے میں پیالہ لے کے کھڑا دے سب تو پہلے میرے ماں باپ نے دودھ پیتا ہے یا اللہ کمزور ہڈیاں والے ماں باپ نہ میں حسن سلوک کیتا ہے تینوں راضی کرن لئی اللہ جے میرا حسن سلوک پسند ہے تے کوئی آسانی فرما دے دوجا کہندا جوانو تہاڈی گل آ گئی جے اللہ دی قسم لاہور دا بیڑا غرق ہو رہا جے اسلام آباد دا بیڑا غرق ہو رہا جے راولپنڈی کراچی ڈب گیا جے زنا اندر جویں شرک دے اڈے ود گئے اچھی بولو ساڈے ملک اندر زنا دے اڈے بھی
بدی بدکاری ودی جا رہی ہے. نہ میرے بیٹا ایدا نہ ہی حسن سلوک. تے دوسرا بندہ کہندا میرے اللہ ایک بے یارو مددگار عورت میرے کو مدد منگن واسطے آئی. خیر واقعہ مختصر او بدی بدکاری لئی تیار ہو گئی, میری اودی بات ہو گئی تے پھر میرے دل اندر اللہ تیرا خوف پیدا ہو گیا تے میں حسن سلوک کر کے اودے نال بدکاری نہیں کیتی, میں اودی ضرورت پوری کر دیتی, پیسے دے دیتے. ایتھے رک کے میں ایک گل کرنی ہے, کسے بے بس دی بے بسی دا نجائز فائدہ نہ اٹھایا کر, کسے مجبور دی مجبوری دا فائدہ نہ اٹھایا کر. اللہ قبولیت دا دروازہ بند کر دیندا ہے, روشنی والا دیوا بجھا دیندا ہے. یا اللہ میں اودی ضرورت بھی پوری کر دیتی تے بدی بدکاری تو انہوں بھی بچایا تے آپ بھی بچیا. میرے اللہ جے میرا حسن سلوک پسند ہے تے معاملے اندر آسانی کر دے. تیسرا کہندا میں ایک مزدور دے نال حسن سلوک کیتا ہے, او پہلے تے اپنی مزدوری چھڈ گیا, پھر میں کئی مہینے اوتے ورک کردا رہیا, کم کردا رہیا, اونٹ بن گئے, گائیاں بن گئیاں, بکریاں بن گئیاں, چاول بن گئے. او کئی مہینیاں تو بعد آیا تے سارے دا سارا مال سامان ہی لے کے ٹر گیا. اللہ میں اس مزدور نال حسن سلوک تیری وجہ تو کیتا ہے. فیصلہ بادیو ایک نے ماں باپ نال حسن سلوک کیتا ہے, دوجے نے ایک عورت بے بس دے نال حسن سلوک کیتا ہے, تیجے نے مزدور نال حسن سلوک کیتا ہے. اللہ پاک نے بند غار چو کڈ کے تے تیناں نو سلامتی دے نال انہاں دے گھراں اندر پہنچا دیتا ہے. دسنا میں چاہنا لوگو بدلے لین والے نہ بنو, غیبتاں کرن والے نہ بنو, بد سلوکی کرن والے نہ بنو, دل اندر نفاق رکھن والے نہ بنو. اے خلق خدا نال محبت کرو. اللہ پاک حسن سلوک کرن والے بندیاں نو ضائع نہیں دے کردا. سعودیہ دا سچا واقعہ سنانا. ایک بندے نو نا اللہ پاک نے 5 بیٹیاں عطا فرمائیاں تے اللہ دا کرنا بیوی فوت ہو گئی تے باپ بزرگ ادھیڑ عمر اندر ہے تے جڑی بڑی بیٹی ہے کہندی ہے میں شادی نہیں کراں گی جنی دیر تک میرا باپ زندہ ہے, میں اپنے باپ دی خدمت ہی کراں گی. 4 بچیاں دی شادی ہو گئی. واقعہ مختصر اے اپنے باپ دی خدمت کردی رہی, حسن سلوک کردی رہی. پتہ نہیں زندگی وفا کرے نہ کرے. جاندا جاندا ایک گل کواں گا, بیمار باپ دا دل نہ دکھائیں, کمزور بے بس باپ دا دل نہ دکھائیں. اللہ دا عرش بھی ہل جاندا ہی. دل دی خوشی نہ حسن سلوک کرنا ہے, بغیر مفاد تو حسن سلوک کرنا ہے. ویکھ پھر اللہ تیری زندگی دی مٹی بھی سونا بناندا. خیر او خدمت کردی رہی. جدوں مرض الموت زیادہ قریب بیماری ود گئی تے اونے ایک وصیت لکھ دتی اپنیاں بچیاں دے نال کہ میں دنیا تو جا رہا, میں فوت ہو جاں, اونی دیر تک تیو گھر نہ ویچیا جے جنی دیر تک میری اس بیٹی دی شادی نہ ہو جائے, جنی دیر تک بیٹی اپنی گھر والی نہ بن جائے. خیر واقعہ مختصر وہ فوت ہو گئے. وصیت بچیاں نے پڑھی. پڑھن تو بعد ظاہر ہے پیسے دا خمار ہی بڑا بھڑا ہے, انہوں نے جلد بازی پا دیتی. خیر انہوں نے مکان فروخت کرن دا ارادہ کر لیا تے ایک بندے نو مکان فروخت کر دیتا. جنوں فروخت کیتا نا انہیں سائڈ تے ہو کے اس وڈی بیٹی دے نال گل کیتی تے وڈی بیٹی آندی ہے اللہ والیو اے میرے باپ دا معاملہ ہے, میں اپنی باپ دی خدمت کر دی رہی ہاں, جے 6 مہینے دی مہلت دے دیو تے چلو میرے واسطے بھی کوئی آسانی ہو جائے گی. اور رب دا ولی سی, پیسے روپے والا سخی سی, انہیں مہلت دے دیتی. واقعہ مختصر 6 مہینے تو بعد اس بندے دا ٹیلی فون آ گیا. وہ بچی گھبرا گئی, اجے کوئی رشتے دا معاملہ نہیں بنیا. انہیں کہنا ہے مکان خالی کر دے, لیکن دنیا تے بڑے بڑے اللہ والے وس دے جے, حسن سلوک کریا کرو, رب تانوں پہنچے گا. تہاڈا رب بکڑ مار کے نہیں جے ستا, تہاڈا اللہ تہاڈے تو غافل نہیں جے. او حنان رب جے, منان رب جے, کریم رب جے, مہربان رب جے. جے تھوڑا جہا تانوں چیک کردا تے اپنا ایمان متزلزل نہ کریا کرو. 6 مہینے تو بعد اس بندے دا فون آیا, انہیں آکھیا بیٹا تینوں مبارک ہوئے, اج تو بعد مکان دی رجسٹری تیرے نہ ہے, اس مکان دا مالک میں نہیں, مکان دی مالک تو ہے. اج بھی اللہ حسن سلوک دا صلہ دیندا ہے. صحیح روایت اندر میں پڑھیا نبی علیہ السلام نے خواب اندر جنت ویکھی تے جنت اندر نا قرآن پاک دی بڑی سونی تلاوت سنی. آپ نے فرمایا کہ دی تلاوت ہے تے دسیا کہ اللہ دے نبی ہے تواڈے صحابی حضرت نعمان بن حارثہ بن نعمان دی آواز ہے, یہ اللہ دی جنت اندر قرآن پاک میں پڑھ دے نے. تے نبی پاک نے فرمایا کذالکم البر, کذالکم البر, کذالکم البر. مانا کیے آپ نے فرمایا اچھا پھر نیکی دا بدلہ نیکی ہویا کردا ہے, نیکی دا بدلہ ایہو جہی ہویا کردا ہے, پھر نیکی دا صلہ ایہو جہی ہویا کردا ہے. حافظ زابی نے لکھیا ہے, دیگر شارحین حدیث نے لکھیا ہے حارثہ دی نیکی کی سی. حارثہ دی ماں ضعیف سی,
تے ہارسا بڑھاپے دی عمر اندر اپنی ماں دی بہت زیادہ خدمت کردا رہیا ہے، بہت زیادہ پیار کردا رہیا ہے تے اللہ پاک نے جنت دے اندر قرآن دیاں تلاوتاں دی سعادت عطا کر دتی ہے۔ تو تے دیہاڑی تے کئی واری ماں نو زندہ کرنا ہے، مارنا ہے، گالاں کڈنا ہے، وعدہ گھاٹا کرنا ہے۔ میں سیدنا ابو ہریرہ دے بارے پڑھیا صحیح سند دے نال، لم یحج ابو ہریرہ تا حتی ماتت امہ، حضرت ابو ہریرہ چونکہ حدیث دے راوی سن تے کافی انہاں نے کتاب الحج اندر بھی انہاں دی روایتاں موجود نے تے کدی کدی دل کردا سی میں بیت اللہ دا حج کراں، جدوں خاص کر ذو الحجہ دا مہینہ ہوندا ایمان بڑا مچلدا، پر جدوں احرام دا ارادہ کر دے ماں سامنے آ جاندی تے اپنے نفس نو کہندے ابو ہریرہ جے تو بیت اللہ دے حج نو ٹر گیا تے تیری ضعیف ماں نو ناشتہ کون کرائے گا، تیری ماں نو کھانا کون کھلائے گا؟ اے لوگو انہاں صدیاں نہیں جے بیٹھیا رہنا، انہاں کو دعاواں لیا کر، انہاں دا دل جتیا کر، انہاں دی خدمت کریا کر۔ تاں تے میں اکثر کہا کرنا لکھ آن بہاراں وچ گلشن مالی باغ تے مکھ پر تامنا نہیں، آواز مارنی نہیں جے کسے نے باپ وانگوں، پت کہہ کے کسے گل لامنا نہیں، اے دل روندا رہندا تارا سکھ جان والے نے مڑ کے آمنا نہیں۔ اویس کرنی ویکھ لو، ادھر بیت اللہ دا حج نہیں کیتا، ماں دی خدمت کیتی ہے، ادھر حضرت اویس کرنی نبی پاک دی زیارت لی نہیں آئے، اپنی ماں دی خدمت کردے رہنے کہ ضعیف ماں نو چھڑ کے اگر میں مدینے ٹر گیا، اتنا لمبا سفر ہے، کئی ہفتیاں دا سفر ہے تے میری ماں دا خیال کون کرے گا؟ لو جی ہم انشاءاللہ اختتام دی طرف اپنی باتاں نو لے کے جانا، تانوں واقعات سنان دا مقصد ہے وے لوگوں بے کسانہ حسن سلوک کرو، نہ واقفانہ حسن سلوک کرو، رشتہ دارانہ حسن سلوک کرو، اپنے نہ حسن سلوک کرو۔ اللہ فرماندے نے تیرے سینے توحیدی غیرت تے محبت ہوئے تے تیرے دل اندر میرے خلق دے نال حسن سلوک دا جذبہ ہوئے، اللہ فرماندے نے میں تینوں اپنی جنت دی خوشبو دی پہلی قسط دنیا تے عطا کر دواں گا۔ یار یہ بھی کوئی زندگی ہے؟ اپنے نو ہی فراڈ کرنا، اپنے نو ہی ہیرا پھیری کرنی، اپنے نو ہی بزد کرنا، اپنے نو ہی ٹھیٹ کرنا، اپنے نو ہی شرمندہ کرنا۔ اللہ جاندا جی میں پوری دنیا تے موو کرنا، تانوں جے سچا دکھ میں دسنا، جنہ مسلماناں نے آپس اندر سینے تنگ کر کے ایک دوجے دیاں غیبتاں کر کے ایک دوجے نو بدنام کر کے ایک دوجے نو ذلیل کر کے جنہ مسلماناں نے مسلماناں دا نقصان کیتا ہے، اقسم برب العالمین واشهد اللہ علی ذالک، میں اللہ نو گواہ بنا کے کہنا انہاں مسلماناں دا نقصان دشمن نے نہیں کیتا، انہاں مسلمان دا نقصان یہودیاں نے نہیں کیتا، انہاں مسلمان دا نقصان عیسائیاں نے نہیں کیتا۔ تنظیماں اندر تعصب، برادریاں اندر تعصب، خانداناں اندر تعصب، میں تانوں رب دا واسطہ دے کے کہنا بڑا کشادہ دل مسلمان بن، بڑا رحم دل مسلمان بن۔ اسی تے انہاں دے روحانی بیٹے ہاں، انہاں نے کافراں نہ پتہ کہو جا اس نے سلوک کیتا ہے۔ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ سفر تے جا رہے ہیں، سامنے ایک کافر سردار آیا، بچھو نے ڈسیا، بخاری میں پڑھی ہے وسا اولا ہو بے کل شیء، سنیاسی بابیاں نو دکھایا، نجومیاں نو دکھایا، درد نہیں جا رہا کافر دا۔ نبی دے صحابی حضرت ابو سعید خدری نے 7 واری سورہ فاتحہ پڑھ کے کافر تے دم کیتا ہے۔ او کافراں تے قرآن پڑھ دے رہے، تو عزت والیاں نو داغدار کرنا ہے، تو رحم دے رشتیاں نو پریشان کرنا ہے، اے تیرا پرابلم۔ غلط تینوں کسی نے دسیا کہ ویزے نہ تیرا مسئلہ حل ہوئے گا، اور بیٹا غلط تینوں کسی نے دسیا ہے 70,000 لیں گا 90,000 لیں گا پھر تیرا مسئلہ حل ہوئے گا۔ مینوں پیدا کرنے والے کبریائی دی قسم ہے، تیری زندگی دا چراغ اور دن روشن ہوئے گا جدن تو اللہ دی مخلوق دے نال یک طرفہ حسن سلوک شروع کرے گا۔ انہاں نو نوازیا کر، ادھر ویکھ، انہاں نو نوازیا کر، انہاں تے خرچ کریا کر، انہاں لئی دعا کریا کر، وادی گھاٹی ہو جائے پھر بھی صبر کریا کر۔ نبی کل کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے قرآن ہے۔ لو جی تہاڈا میرا وعدہ سی انشاءاللہ 10:15 بجے گل ختم کراں گا، 5-6 قرآن دی آیتاں دا ترجمہ سنو پھر انشاءاللہ دعا کرنے ہاں۔ اللہ پاک نے سورہ ہود اندر اپنے نبی نو شعیب دا ذکر بھی سنایا ہے، حضرت صالح دا ذکر بھی سنایا ہے، حضرت لوط، حضرت ہود، سارے نبیاں دا ذکر سنایا ہے۔ آخر تے سورہ ہود تے رب نے پتہ کیا ہے وَاصْبِرْ فَإِنَّ اللَّهَ لَا يُضِيعُ أَجْرَ الْمُحْسِنِينَ۔ سونیا گھبرائی نہ، اینے واقعات میں سنا کے تہاڈا حوصلہ ودایا ہے، صبر کرو، ولا جاؤ، صبر کرو، کوئی گل نہیں۔ تسی بہت زیادہ
انہاں دے نال حسن سلوک کردے بھی جے تے حسن سلوک دا جذبہ رکھدے بھی جے، میں رب دا قاعدہ کلیہ اے وے جیڑا میرے بندیاں دی خیر منگدا ہے میں اللہ اس بندے نو کدی بھی ضائع نہیں کردا۔ یک طرفہ اللہ دے بندیاں دی خیر منگ، اور میں کہنا ایک حد تک یہودی دے بارے بھی تیرے دل سے غم ہونا چاہیے، کسی طرح کلمہ پڑھ کے مسلمان ہو جائے۔ ایک حد تک ہندو دے بارے، عیسائی دے بارے، غیر مسلم دے بارے تیرے سینے چک تکلیف ہونی چاہیے، کسی طرح کلمہ پڑھ کے مسلمان ہوئے۔ وصبر، صبر کرو، جیڑا میری خلق دا خیر خواہ حسن سلوک کردا ہے اللہ فرماندے نے میں انہاں دے اجر ضائع کردا۔ سورہ اعراف دی آیت پڑھ کے میں ترجمہ کر دینا، فرمایا ان رحمت اللہ قریب من المحسنین۔ توجہ فرمانا، دیسی ترجمہ کراں، اللہ فرماندے نے جیڑا بندہ میرے بندیاں نال حسن سلوک کردا ہے میں پلیٹ اندر اپنی رحمت پا کے تے اودی خدمت اندر پیش کر دینا۔ لوگاں نال زیادتی کر کے، بہناں دا حق مار کے، عزت والیاں نو داغدار کر کے، صلہ رحمی دے معاملے چ کٹا رحمی کر کے، ہر ویلے چگلی غیبت کر کے، فراڈ کر کے ہم اللہ میرے تے رحم کر دے۔ فرمایا ان رحمت اللہ قریب من المحسنین، جڑا بندہ حسن سلوک کردا رہندا ہے۔ یار تانوں ایک چھوٹا جملہ دے چلاں، تہاڈی تو کوئی بندہ ٹرک بھی لگا دے نا، اللہ دی قسمیں سی نہ کریا کرو، اپنے رب نال گلاں کریا کرو، اللہ تبارک و تعالی تانوں عزتاں دی معراج عطا کر دے گا۔ فرمایا اجر ضائع بھی نہیں کردا، رحمت بھی عطا کرنا۔ پہلے سفارش میں کتے پڑھیا، سبحان اللہ، ترجمہ پسند آئے تے سبحان اللہ والا ذوق پورا کریو۔ فرمایا وَسَنَزِيدُ الْمُحْسِنِينَ، جڑا بندہ میرے بندیاں نال حسن سلوک کردا ہے اجر ضائع نہیں کردا، رحمت عطا کر دینا۔ وَسَنَزِيدُ الْمُحْسِنِينَ، تے جڑا میرے بندیاں نال حسن سلوک کردا ہے اللہ فرماندے نے میں او دے رزق اندر بھی اضافہ کر دینا تے میں انہوں رزق دا چونگا بھی عطا کر دینا۔ وَسَنَزِيدُ الْمُحْسِنِينَ، اور ٹھگیاں کریاں بیٹے اضافہ نہیں ہوندا رزق اندر، حسن سلوک کر، اپنا ماپ ٹھیک کر، تول ٹھیک کر، بددیانتی تو توبہ کر۔ تو کی سمجھنا مل چو چوری کر کے، فیکٹری چوری کر کے برکت والا رزق مل جائے گا؟ وَسَنَزِيدُ الْمُحْسِنِينَ۔ ایک اور آیت پڑھ کے سنانا، اللہ فرماندے نے اجر ضائع بھی نہیں کردا، میں رحمتاں بھی عطا کر دینا۔ اللہ فرماندے نے میں رزق زیادہ عطا کر دینا۔ اگلی گل سنیو، جرنا بڑا اوکھا ہے، صبر کرنا بڑا اوکھا ہے، زیادتی دے باوجود حسن سلوک کرنا بڑا اوکھا ہے، بندہ ہمت چھڑ جاندا ہے، پر قرآن آندا ہمت نہ چھڈی۔ کیوں؟ وَبَشِّرِ الْمُحْسِنِينَ، جیڑا بندہ حسن سلوک کردا ہے اودے لئی دنیا تے بھی بشارت ہے، اودے لئی مرن تو بعد بھی بشارت ہے۔ کتے فرمایا وَإِنَّ اللَّهَ لَمَعَ الْمُحْسِنِينَ، جیڑا بندہ حسن سلوک دی ٹریفک یک طرفہ چلا دیندا ہے اللہ فرماندے نے میں انہوں اپنی خاص معیت عطا کر دینا۔ اور آئیے اللہ پاک نے فرمایا وَأَحْسِنُوا إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُحْسِنِينَ، حسن سلوک کریا کرو، بد سلوکی نہ کریا کرو، حسن سلوک نہ پیش آیا کرو۔ اللہ جی فائدہ کی ہوئے گا؟ فرمایا فائدہ ہوئے گا میں تہاڈا رب نا تانوں اپنیاں محبتاں دے سارے خزانے عطا کر دیاں گا۔ میں محبتاں دے نا خزانے انہاں نوں دینا وا جڑے میرے بندیاں دا حیا کردے نے۔ چودھری دے کتے دا بھی حیا کرنا ہے، آخر اللہ دا بندہ ہے۔ یار علم تھوڑا ہویا تے پھر کی گل ہے، جے دولت تھوڑی ہے تے پھر کیڑی گل ہے؟ اے مرضیاں میرے رب دیاں نے، اچھی بولو تقسیمہ میرے۔ کتھے سعید الفت یاد آ گیا؟ اور کئی وچ بڑا پہ جوان دسن، اور کئی وچ بڑا پہ جوان دسن، تے کئی وچ جوانی بڈھے نے، کتے چنگچی جوگے پیسے نہیں، کئی چڑھ جہازی اڈے نے، کئی حکم چلاندے پھردے نے، کئی کھاندے پھردے ٹھڈے نے، کتے اگلے ڈنگ دی جڑدی نہیں، کئی دیندے پھر دے چھٹے نے۔ واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے، ہے اکو ہی ول انگوراں دی، کچھ کھٹے تے کچھ مٹھے نے۔
ਹੱਥ ਲਾਇਆ ਮੈਲੇ ਹੁੰਦੇ ਕਈ ਹੁੰਦੇ ਤਵੇ ਤੋਂ ਵੀ ਕਾਲੇ ਨੇ, ਕਈ ਮਾਰੇ ਹੋਏ ਨਸੀਬਾਂ ਦੇ, ਕਈ ਬਹੁਤੇ ਹੀ ਕਰਮਾਂ ਵਾਲੇ ਨੇ। ਕਿਤੇ ਅਗਲੇ ਡੰਗ ਦੀ ਜੁੜਦੀ ਨਹੀਂ ਤੇ ਕਈਆਂ ਦੁੱਧੀ ਕੁੱਤੇ ਪਾਲੇ ਨੇ, ਕਈਆਂ ਨਵੇਂ ਲਿਆ ਕੇ ਪਾਲੇ ਨੇ, ਕਈਆਂ ਲਾ ਪੁਰਾਣੇ ਸੁੱਟੇ ਨੇ। ਵਾਹ ਮੌਲਾ ਤੂੰ ਆਪਣੀਆਂ ਕੁਦਰਤਾਂ ਦੇ ਕਿਆ ਸੋਹਣੇ ਨਕਸ਼ੇ ਕੱਟੇ ਨੇ। मुस्लिम की एक रवायत याद आई है, सुना देना। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे प्यारे सहाबी ने हजरत अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला अन, हजरत बिलाल बैठे सन रजी अल्लाह तआला अन, तवज्जो रखना। ते गल्लां गल्लां च हजरत अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला थोड़े जे जलाल अंदर आ गए ते थोड़ा जिहा सख्त बोल बोलिया ते सैयदना बिलाल रजी अल्लाह तआला अन हो नाराज हो गए। खैर खबर चलदी नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल पहुंची। नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सैयदना अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला नु बुलाया ते बुला के पता की किया आपने फरमाया, अबू बकर ला इन अग़ज़बतहुम फ़क़द अग़ज़बत रब्बा, और मेरे अबू बकर जे जमीन ते बिलाल नु नाराज कर ले आई, इंजी समझ अरश ते रब्बे जुल जलाल नु नाराज कर ले। किसे नु माड़ा होंदा ताना ना दई, किसे दे इल्म दा मजाक ना उड़ाई। एक तकसीमा मेरे रब दियां ने, उच्ची बोलो तकसीमा। अल्लाह दी कसम मैं ऐसे ऐसे नेक लोग जानना, मेरा बस चले तो मैं उन्होंने तत्ती हवा ना लगन दिया, लेकिन अल्लाह दे फैसले ने बेचारे एक डंग दी रोटी तो भी परेशान ने। ये रब दी यारी दे रंग ने ते रब दी रोस्ती दे रंग ने। इन्ना इल्मां दी बुनियाद ते किसे ना बदसलूकी ना करया कर, दौलतां दी बुनियाद ते किसे दी हकारत ना करया कर, और बल्कि जेड़ा जिन्ना माड़ा होवे ओदे नाल ओना हुस्ने सलूक करया कर, ओनी मुहब्बत करया कर ते मुसल्ला बिछा के क्या कर, रब्बे इन्नी लिमा अनज़लता इलैया मिन खैरिन फकीर। आखिरी आयत दा तर्जुमा सुनो, फिर मैं दुआ करना। अल्लाह पाक फरमाते ने, इन्नल मुत्तकीन फी जन्नातिन व उयून, परहेजगार बंदे कल क़यामत वाले दिन बागों में होंगे, व उयून और चश्मों में होंगे। बागों से फल खा रहे होंगे, चश्मों से पानी पी रहे होंगे। परहेजगार बंदियां दे बड़े नाज नखरे अल्लाह कहते ने मैं बर्दाश्त करने ने, मैं सब कुछ अता करना है। अगली गल सुनियो, फरमाया आखिदीना मा आताहुम रब्बुहुम, तर्जुमा पसंद आए ते सुभान अल्लाह वाला ज़ौक पूरा करे आजे। अल्लाह फरमाते ने मैं ना उन्हां नूं इनामात दे रहा होवांगा ते ओ मेरे कोलों इनामात लै रहे होणगे। रब इनाम देन वाला है ते ओ रब कोलों इनाम। अल्लाह जी एनियां मोहब्बतां, एनियां नज़ाकतां, तवज्जो आखिरी जुमला, इन्नियां इज्जतां, होया की है? फरमाया इन्नहुम कानू क़ब्ल ज़ालिका मुहसिनीन। दुनिया दी जिंदगी मेरे बंदियां ना हुस्ने सलूक करते रहने, मेरे बंदियां ते एक तरफा एहसान करते रहने। करो मेहरबानी तुम अहले ज़मीं पर, करो मेहरबानी। दरबारां ते जान दी लोड़ नहीं, दर दर ते जाके दुर दुर करवाने दी लोड़ नहीं। करो मेहरबानी तुम अहले ज़मीं पर, खुदा मेहरबान होगा अर्शे बरी पर। नबी अलैहिस्सलाम को एक सहाबी आए थे, आके कहने लगे अल्लाह दे नबी मैं मां बाप ते दूर दी गल है, कान खोलियो, खिताम हो मिस्क, एंड सोना करने अल्लाह दे नबी अलैहि जी मां बाप तो सदके जावां, वारी जावां, मैं इन्ना हुस्ने सलूक करना। अल्लाह दे नबी मैं कदी जानवर ते जुल्म ही नहीं कीता। ओए तू की करना है? हदीस समझियो, अल्लाह दे नबी अलैहि सलाम जी इन्नी ला अज़बहु अश-शाता फअरहमुहा, बकरी जदों मैं ज़बह करना ना, छुरी तेज कर लेना, छुरी नु छुपा लेना, बकरी नु लटा लेना, ते जदों मैं ओदी गर्दन ते छुरी फेरना ना, तेजी ना फेर के मैं ज़बह कर देना। ते मैं इस गल दा ख्याल रखना वा मेरे कोलों बकरी नूं भी तकलीफ ना होवे, बकरी ना भी उसने सलूक करना। भैन दा हक मारन वालिया मेरे वीरा, जमाती नूं दुख देण वालिया, तंजीम वाले नूं दुख देण वालिया, बरादरी वाले नूं दुख देण वालिया, रहम दे रिश्तेदार दा मजाक उड़ाण वालिया, ऐ ही रब वाले कहंदे जी मैं बकरी नूं भी तकलीफ नहीं देंदा, को अल्लाह अजर देवेगा। आपने फरमाया परवानिया तू जमीन ते बकरी ते रहम करना है, अरशे बरी दे रब्बुल आलमीन तेरे लिए रहमतां दे सारे दरवाजे ही खोल देंदे ने। हुण तुसीं मैनूं कहोगे शेख साहब जन्नत जाना है, इंशाअल्लाह जरूर जाना है, मिलके बोलो बगैर हिसाब दे जाना है। अल्लाह बड़ी रहमत ना अता कर दे,
اچھا جی رب کولو جیڑی بھی شے منگنی ہے نا، میں کئی دفعہ پہلے بھی گل کیتی ہے، اولاد منگنی ہوئے پھر بھی، رزق منگنا ہوئے پھر بھی، حاجی صاحب رب کو جیڑی شے منگنی ہے، منگنے دا طریقہ پتہ کی ہے؟ رب کو جیڑی بھی شے منگنی ہے وچ دی رحمت رکھ کے اود کو منگنی۔ اللہ اپنی رحمت نہ پتر دے دے، اللہ اپنی رحمت نہ صحت دے دے، اللہ اپنی رحمت نہ میرا قرضہ اتار دے، اللہ رحمتاں دی بڑی لج رکھدا جے۔ تانوں پتہ ہے صحابہ کاف نے کی کیا سی؟ ربنا آتنا من لدنک رحمہ وہیئ لنا من امرنا رشدا۔ اللہ پھنس گئے ہیں، رحمت کر دے، رحمت دے دے تے آسانیاں فرما دے۔ خیر رحمت اللہ کو مانگ دے رہا جی، اللہ اپنی رحمت نہ ہن تواڈے جو کوئی بندہ جاوے شیخ صاحب کو یقینی رستہ دس دیو جنت دا، مختصر شارٹ کٹ رستہ دس دیو جنت دا۔ سننے ابی داؤد میرے سامنے ایک حدیث سن لو، جگاں دے پیر رب دے حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، پتہ کی فرمایا؟ جیڑا بندہ نا حق تے ہو کے بھی نہیں نا لڑے گا، جیڑا بندہ بولیا جی نا حق تے وے بھرا نہ لڑدا نہیں، حق تے وے اچھی بولو بھین نہ لڑدا نہیں، آندا میں نہیں لڑنا۔ نبی پاک فرماندے نے جیڑا حق تے ہو کے لڑے گا نہیں، حسن سلوک دا دامن پھڑ کے رکھے گا، میں نبی وچ گارنٹی پا دینا کل قیامت والے دن اللہ دی جنت اندر کوٹھیاں لے کے دواں گا انشاءاللہ۔ لڑنا ادھے بولے ہو خیر ہے، ہاتھ کھڑا کرو کنے کنے نہیں لڑنا، کوئی ادھیاں دیاں باواں کتنے نے؟ آ چکے دعا کرا اللہ جنہیں ہاتھ چک لیا عرفات دی حاضری نصیب کر دے، سارے نہیں بولے اللہ مینا دیاں راتاں نصیب کر دے، اللہ رمضان دی عمریں نصیب کر دے، ہاتھ تھلے کرو۔ تواڈے نال کوئی بندہ لڑے بھی نا اودے نال بھی نہیں لڑ تے انہاں حدیث سنا کے وعدہ لیا ہے کہ لڑنا اسی نہیں تے اللہ پاک نے جنت دے 8 دروازے ہی کھول دینے نے۔ تے حضرت راسخ رحمت اللہ علیہ یاد آ گیا، اس نے سلوک دے شعر پڑھ دے میں تانوں سنانا۔ حضرت راسخ رحمت اللہ علیہ نے پتہ کی فرمانا؟ پتھر مارن والے یارا، پتھر مارن والے یارا جے تو میرے ول آویں، پتھر مارن والے یارا جے تو میرے ول آویں، سینے نال میں لاواں تینوں تے سیدھا ہی جنت جاویں۔ جنازے اٹھ جانے نے یار، کردار اپنا بنا کے رکھ مثل شجر جو تجھ کو سنگ مارے اس کو ثمر۔ پھلدار درخت بن جاؤ، لوگ پھلدار درخت نو ہجے ماردے نے تے پھلدار درخت اگوں کی دیندا ہے؟ ایک رجال دی کتاب اندر پڑھیا، رب دا ولی جا رہا نال دوجا بندہ گالاں کڈدا جا رہا، بکواس کردا جا رہا، چلدیاں حضرت صاحب رک گئے، اونوں ہی پھاں تو پھڑ کے روک دیا۔ انہوں نے کہا ٹھہر میں اندروں آیا، تے وہ تے ڈر گیا ہونا کہ تو چھرا ہی نہ لیا۔ حضرت اندروں باہر آئے، سبحان اللہ، ہاتھ چ انہوں نے کھجور دا ٹرے پھڑیا تے کھجور دا ٹرے پیش کر کے پتہ کی کہن لگے؟ بھائی جو تیرے کول سی تو مینوں دتا ہے، جو میرے کول ہے میں تینوں دتا ہے۔ تہذیب و تہذیب حافظ ابن حجر دی رجال تے کتاب ہے، تہذیب الکمال دا خلاصہ ہے، پھر تہذیب و تہذیب دا خلاصہ ہے تقریب و تہذیب۔ ائمہ دے نام تسی مکڑو سن سکدے ہو، حافظ ابن حجر الاسقلانی رحمت اللہ علیہ دی کتاب ہے۔ یہ میں جدن دا واقعہ پڑھیا میرے تے سینے چ ٹھنڈ پی گئی ہے۔ ایک اللہ دے ولی شہد ویچدے نے، کانا اصالا شہد ویچدے ہوندے سن۔ ایک بی بی آ گئی، گل مکائی نا اس نے سلوک دی، تے بی بی آ کے کہنے لگی حضرت جی مینوں ایک شیشی شہد دی چاہیے، شٹانکی شہد چاہیے۔ باؤ جی اندر گئے، انہوں نے 5-6 کلو دا مرتبہ چکیا شہد دا، تے سارا بی بی نو دے۔ اور جڑے سن زمینوں یسار زوما لاؤ اصدقا ساتھی شگیرت، وہ کہنے لگے حضرت انہوں نے شٹانکی منگیا ہے تے پائیا دے دیں، آدھا کلو دے دیں، تسی انہوں 5 کلو ہی دیتا انہوں نے بھی ہول انہوں نے پینڈ ہے۔ اتنا بھی حوصلہ نہیں، اللہ دی قسم اتنا بھی حوصلہ نہیں۔ اے حوصلے پیدا کرو، رب حوصلے والے آندا ہے، انہوں نے رب نوازدا ہے، جنی چھاتی چوڑی کرے گا رب انہوں نور نازل کرے گا۔ حضرت جی آدھا کلو دے دیں، تو ہی 5 کلو دا مرتبہ نہیں بڑھاتا ہے۔ جیڑا جواب انہوں نے دیتا ہے آب سر نہ لکھ حق ادا نہیں ہوندا، تے میری پوری تقریر دا خلاصہ ہے۔ حضرت کہن لگے او پروانیوں، انہیں اپنی ضرورت دے مطابق منگیا ہے تے اسی اپنے ظرف دے مطابق دیتا ہے۔ کردار اپنا بنا کے رکھ مثل شجر جو تجھ کو سنگ مارے اس کو ثمر دے۔ اگلا جملہ پسند آئے نا تے پھر سبحان اللہ والا ذوق۔ کردار اپنا بنا کے رکھ مثل شجر جو تجھ کو سنگ مارے اس کو ثمر دے۔ ایسے چلن چلو کہ لوگ کریں آرزو، ایسے رہا کرو زمانہ مثال دے، دنیا یاد کرے
سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.